آپ دے کریم نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان سنو تو سینے میں ٹھنڈ پاؤ. میرے نبی نے فرمایا اما وزیر آیا فی اہل السماء فجبریل و میکائیل. میرے نبی نے فرمایا میرے غلاموں سنو میرے دو وزیر آسمانہ وچ نے, ایک میرے وزیر دا نام جبریل ہے, دوسرے میرے وزیر دا نام میکائیل ہے. میرے نبی نے فرمایا اما وزیر آیا فی اہل الارض فابو بکر و عمر. میرے نبی نے فرمایا دو میرے وزیر زمین وچ نے, ایک میرے وزیر دا نام حضرت ابو بکر ہے, دوسرے میرے وزیر دا نام حضرت عمر ہے. ایک میرے نبی دا وزیر جبریل ہے, ایک میرے نبی دا وزیر میکائیل ہے. جدا عقیدہ تاجدار بریلی نال ملدا ہے انہوں نقطہ سنن دی چس آ جائے گی. میرے آقا السلام دے وزیر زمین تے بھی موجود نے, آسمان تے بھی موجود نے, تے پھر اگلی گل بھی مننی پوے گی. میرے نبی دے ایتھے بھی وزیر نے, میرے نبی دے آسمانہ تے بھی وزیر نے, تے مننا پوے گا. فرشاں تے بھی مصطفیٰ دی بادشاہی ہے, عرشاں تے بھی مصطفیٰ دی بادشاہی ہے. میرے کریم دے غلاموں توجہ فرماؤ گے, میرے آقا علیہ السلام دے آسمانی وزیر حضرت جبریل بھی زندہ, میرے نبی دے آسمانی وزیر حضرت میکائیل بھی زندہ, حضرت فاروق اعظم شہید ہوئے, قرآن نو پوچھ کے دیکھو شہید زندہ, حضرت فاروق اعظم بھی زندہ, حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو جڑا سپ نے ڈنگ ماریا سی غار اندر, آپ دا زہر بوقت وصال وہ لٹا دیتا گیا تاکہ آپ نو بھی شہادت دی موت نصیب ہوئے. حضرت صدیق اکبر نو بھی شہادت دی موت نصیب ہوئی. حضرت ابو بکر صدیق بھی زندہ, میرے نبی دے دوسرے وزیر حضرت فاروق اعظم بھی زندہ, حضرت جبریل بھی زندہ, حضرت میکائیل بھی زندہ. تے مننا پوے گا نا پھر مصطفیٰ بھی قبر وچ زندہ موجود ہے. اور سجنا ایک گل دل دی تختی تے لکھ, اور پیار نال یہ گل بڑی میٹھی ہے, گل ذرا توجہ نال پیار نال سنی. یہ کیویں ہو سکتا ہے؟ امیر المجاہدین حضرت علامہ حافظ خادم حسین رضوی رحمۃ اللہ علیہ, کوئی بندہ آپ نال پیار کرے لیکن اے نہیں ہو سکتا کوئی امیر المجاہدین نال پیار کرے تے آپ دے یاراں نال پیار نہ کرے. اے پکی گل ہے, جیڑا امیر المجاہدین نال پیار کرے گا وہ آپ دے یاراں نال بھی پیار کرے گا. سجنا جیڑا میرے مصطفیٰ نال پیار کرے گا, اے پکی گل ہے, ہووے مومن ہووے سینے وچ مصطفیٰ دا پیار, تے پھر مصطفیٰ دے یاراں نال بھی پیار کرے گا, وہ حضرت ابو بکر نال بھی پیار کرے گا, وہ حضرت عمر نال بھی پیار کرے گا. بلکہ سنیو تہاڈا تے عقیدہ ہی بڑا میٹھا ہے, تسی تے رسول اللہ دے شہر دی اس مٹی نال بھی پیار کر دیو جن نے مصطفیٰ دے پیر چومے نے. ایمان نال دسو جڑے مٹی نال پیار کردے نے وہ مصطفیٰ دے یاراں نال کیڑا پیار کردے ہون گے جڑے 1400 سال تو مصطفیٰ دے گنبد خضرا وچ لیٹے ہوئے نے.